بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایہا الذین آمنوا ادخلوا فی السلم کافۃ ولا تتبعوا خطوات الشیطان انہ لکم عدو مبین۔ راستہ راستی بھول گیوں، راستہ راستی بھول گیوں، اتے راست تقوی نو پایا ہی ول میاں، اتے ول کڈنے دا تینوں ول نائی، ادھر جائیں جنوں ول میاں، تے ولی ول کھڑا کے ول ہو گئے، تے تو ول اندر پایا ول میاں، او تاج ادوں ول ول ہو سی، او جدوں رب ہو سی تیرے ول میاں۔ تیری رات دا جاگنا بڑا اوکھا، تے نہیں جاگدا کوئی بیکار راتی، ایک جاگدا چور جو سانے اتے، تے دوجا جاگدا رب دا طلبگار راتی، او ویرو جدوں سارے سو جاندے، اکو جاگدائی پروردگار راتی۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام امام المجاہدین امام المرسلین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے۔ دین اسلام تعلیمات دے انتہائی درجے دا نام ہے۔ اللہ دا دین انتہائی اعلیٰ درجے اور ممتاز پوزیشن دا نام ہے۔ وہ تعلیم ہی نہیں جڑی اللہ دے دین دے اندر موجود نہیں، حتیٰ کہ میل ملاپ دے معاملے اندر بھی اللہ دے دین نے رہنمائی کی تھی۔ اے دین اسلام او دین ہے جس دین دے اندر بندہ آ جائے تے بندہ امن دے اندر آ جاندہ ہے، سکون دے اندر آندہ ہے۔ اگر تمام مذاہب نو سامنے رکھیا جائے، دنیا دے سارے مذہباں دا مطالعہ کیتا جائے، ہندو بھی کہن گے، سکھ بھی کہن گے، عیسائی بھی کہن گے، کمیونسٹ بھی کہن گے، یہودی بھی کہن گے، تمام دے تمام مذاہب باطلہ سارے کہن گے
چاہے وہ مذہب اسلام نو قبول کرن چاہے نہ کرن، لیکن اے بات ضرور کہن گے کہ دین محبت دا پیغام ہے، دین اسلام محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پیغام، تعلیمات اسلامیہ امن دا درس ہے۔ اے اتنا امن و محبت دا پیغام ہے کہ اس دین دے اندر جے کوئی دو بندے مل جاندے نے تے پھر بھی انہاں نوں فائدہ ہوندا ہے۔ کوئی دنیا دا ایسا مذہب دکھاؤ جنہاں اندر دو بھرا دو بندے ملن تے نیکیاں ملدیاں نے، ثواب ملدا ہے، اجر ملدا ہے، فقط اللہ دا دین ہے۔ اور نبی محترم پوری کائنات دے سردار میرے اور تساں دے محبوب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے اللہ دا قرآن آیا، فرمایا لوگو ایمان والیو اسلام دے اندر پورے دے پورے داخل ہو جاؤ۔ پورے دے پورے داخل ہون تو کی مراد ہے؟ اے تشریح انشاءاللہ اج دے خطبہ جمعہ اندر میں کراں گا اللہ دی توفیق نال۔ اور اگے فرمایا شیطان دے آکھے نہ لگو، شیطان دی خواہشات دی پیروی نہ کرو۔ اے اللہ کہہ رہا ہے نبی پاک دے ذریعے مینوں تانوں پیغام مل رہا ہے، اور میری دعا ہے کہ میں جمعہ دے مختصر خطبہ جمعہ اندر اس گھڑی اندر میں جو کچھ بیان کراں، اللہ میرے سمیت سانو سارے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محبوب پیغمبر دے سینے پاک تے قرآن آیا، سبحان اللہ، فرمایا یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافہ، فرمایا ایمان والیو میں تواڈا رب بولنا پیا، آمنوا ادخلوا داخل ہو جاؤ، اوے نمازاں پڑھن والے ہو داخل ہو جاؤ، اوے روزے رکھن والے ہو داخل ہو جاؤ، اللہ رسول نو منن والے ہو داخل ہو جاؤ، لا الہ الا اللہ محمد الرسول اللہ پڑھن والے ہو آمنوا ندخلوا فی السلم کافہ۔ اللہ فرماندے نے اسلام دے اندر پورے پورے داخل ہو جاؤ، دین دے اندر پورے پورے داخل ہو جاؤ۔ صرف لا الہ الا اللہ محمد الرسول اللہ پڑھنا ہی پورا دین نہیں، لا الہ الا اللہ پڑھنا بندہ مسلمان بندا ہے، لا الہ الا اللہ پڑھنا بندہ مسلمان ہوندا ہے۔ تے اللہ فرماندے تے اس تو اگلی سیڑھی دے اندر داخل ہونا، ایمان بھی لے آؤ، قرآن تے ایمان لے آؤ، ایمان لے آؤ میرے نبیاں تے بھی ایمان لے آؤ نا، ایمان لے آؤ عیسیٰ تے بھی ایمان لے آؤ نا، ایمان لے آؤ موسیٰ تے بھی ایمان لے آؤ نا، ایمان لے آؤ الیاس تے بھی ایمان لے آؤ، ایمان لے آؤ جناب ہود تے یعقوب تے یوسف تے یونس تے بھی ایمان لے آؤ، آدم تو عیسیٰ تک سارے دیاں نبوتاں نو منو، سارے دیاں رسالتاں نو منو، مگر ایمان بھی اس چیز تے رکھنا ہے اے نبی پاک تو پہلا جننے سارے نبی گزرے نے، اے اللہ دے نبی گزرے نے، اللہ دے سچے گزرے نے، اللہ دے برگزیدہ نبی گزرے نے، بس اے ایمان لے آنا میں، لیکن اگے گل کی دی مننی میں اللہ فرماندے نے آمنوا ادخلوا فی السلم کافہ، اسلام اندر پورے پورے انج داخل ہوو، میرے پیغمبر دا کلمہ پڑھ کے پہلا نبیاں دی تصدیق کرنی ہے، میرے نبی دا کلمہ پڑھ کے میرے نبی تو پہلا آن والی تورات تے زبور تے انجیل دی تصدیق کرنی ہے۔ اور اگے فرمایا لوگو ساریاں گلاں میرے نبی دیاں مننیاں نے، اسلام دے اندر ارکان اسلام نو تسلیم کرنا ہے، اسلام دے اندر میرے نبی دی ہر ایک ایک گل مننی ہے، میرے پیغمبر نے جتھوں روکیا رک جانا ہے، جتھے حکم دیتا او کام کر جانا ہے، 5 نمازاں دا حکم میرے نبی نے دیتا ہے، اوے مسلمانوں 5 نمازاں پڑھو،
تا بندہ اسلام دے اندر پورا پورا داخل ہوندا ہے۔ میرے نبی نے زکات دین دا حکم دیتا ہے، زکات دیجئے نا، زکات دو گے تے تاں اسلام دے اندر پورے پورے داخل ہوو گے۔ تے اگے فرمایا والا تتبعو اوے لوگو تتبعو خطوات الشیطان، اور شیطان دے تابع نہیں رہنا، شیطان دیاں گلاں نہیں مننیاں، رحمان دیاں مننیاں نے، شیطان دیاں نہیں مننیاں، کیونکہ انہو لکم عدو مبین۔ او انسانوں سن لو، شیطان تو اڈا بہت بڑا دشمن ہے۔ یہ اللہ نے پیغام معدد جگہ تے دیتا ہے۔ آؤ میں کہ نبی دے فرمان سنانا شروع کراں۔ میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، اس روایت دے راوی نے حضرت حسین عمران بن حسین رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے، میرے نبی محمد صلی اللہ علیہ وسلم کو ایک بندہ آپ دی خدمت دے اندر داخل حاضر ہویا، آپ نو کہندا ہے سونے السلام علیکم۔ میرے پیغمبر فرماندے نے اے دے واسطے 10 نیکیاں نے۔ میرے محبوب پیغمبر کو دوسرا بندہ آیا تے کہندا السلام علیکم ورحمت اللہ۔ میرے نبی فرماندے نے اے دے واسطے 20 نیکیاں نے۔ ایک تیسرا بندہ میرے پیغمبر کو آیا، اے جڑی میں حدیث پڑھ رہے ہیں سنن ترمذی دے اندر آندی ہے۔ تیسرا بندہ کہ میرے نبی نو کہندا ہے السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ میرے پیغمبر فرماندے نے اے دے واسطے 3 نیکیاں نے۔ میرے نبی فرماندے نے جڑا بندہ السلام علیکم کہندا ہے اللہ انہوں 10 نیکیاں دے چھڑدا ہے۔ جڑا السلام علیکم دے نال ورحمت اللہ کہہ لوے، ورحمت اللہ ورحمت اللہ، یہ دا معنی تے مطلب کی ہے؟ اسلام کتنا پیارا میل جول دا بھی پیغام دیندا وے۔ جدو ایک دوسرے نو ملو تے سلامتی دی دعا کرو، یہ دا مطلب ہے السلام علیکم، اوے پلہ دیا بندیا تیرے تے رب دیاں سلامتیاں ہون، ورحمت اللہ جڑا رحمت اللہ کہے تے نال دوسری دعا کردا ہے، او تیرے تے رب دی سلامتی بھی ہوے تے تیرے تے رب تعالی دا فضل بھی ہوے، تیرے تے اللہ دی رحمت بھی ہوے۔ میرے نبی فرماندے نے جڑا دعائیاں کلمات دے اندر 2 دعاواں دیندا اپنے ویر نو، وی تے جڑا تیسری دعا دے وبرکاتہ، او اللہ دے بندے تان والے تیرے تے اللہ دی سلامتی بھی ہوے، رحمت بھی ہوے تے اللہ دیاں برکتاں بھی ہون۔ میرے پیغمبر فرماندے نے اللہ دے گناہ جھاڑ بھی دیندا تے او دے کھاتے اندر 3 نیکیاں بھی پا دیندا وے۔ آؤ اگے نبی دا دوسرا فرمان سناواں۔ میرے اور تساں دے محبوب محمد صلی اللہ علیہ وسلم ساڈا وتیرا تے ساڈا جناب ماحول اس طرح دا بن گیا ہے، اسی سلام کہنے ہاں پیسے والیاں نو، جدے کول لاکھ تے کروڑ تے دتھیاں ہون نا، اسی سلام بھی جھک کے اونوں کرنے ہاں، اور جدی جیب بھری ہوندی ہے ساڈا سلام بھی او دے واسطے۔ کسے ماڑے بندے نو چاہے او تہجد گزاریے، کوئی بندہ ویکھن نو تیار نہیں۔ اسلام اس بات دا نام نہیں کہ پیسے والے بندے نو تو سلام کر، او جڑا غریب ہے کیا او دی کوئی عزت نہیں، کیا ہوتا کوئی معیار نہیں؟ ہاں اللہ دے ہاں عزت والا بندہ او بے جدے کول 5 نمازاں نے، اللہ کے نزدیک عزت والا بندہ او بے جدے کول نماز تہجد دی دولت موجود ہے، اللہ دے نزدیک عزت والا بندہ او بے جدے کول پورے دا پورا دین موجود ہے۔ اے میں گل کر کے کسی امیر بندے دی توہین نہیں کر لگا، بڑے بڑے امیر آدمی اللہ دے نیک بندے گزرے بھی نے تے موجود بھی نے۔ گل کرم دا مقصد ہے کہ بندہ عام و خاص نو سلام کہے، میرے محمد دی سنت ہے صلی اللہ علیہ وسلم۔ میرے اور تساں دے محبوب پیغمبر دا دوسرا فرمان روایت ہوندی ہے صحیح البخاری دے اندر، حضرت عبداللہ بن عمر
رضی اللہ تعالیٰ نو بیان فرماندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم کو پوچھیا گیا سونیا محبوبہ بہترین اسلام کس چیز دا نام ہے؟ روایت صحیح البخاری دے اندر میرے سونیو توجہ کرو سمجھ آن والیاں گلاں نے میں سادہ سادہ پیغمبر دے فرمان سنا رہا تاکہ تواڈے تک پہنچن لگیاں کوئی تکلیف تے پریشانی نہ ہوئے۔ میرے پیغمبر نو پوچھیا سونیا بہترین اسلام کس چیز دا نام ہے؟ میرے پیغمبر نے فرمایا ہن ویکھنا ذرا میرے نبی نے بہترین اسلام کس چیز نو قرار دیتا ہے۔ آپ فرماندے نے اوے پوچھن والے آپ بہترین اسلام میں وے کہ تو ایک دوسرے نو تسی کھانا کھلایا کرو اور ہر واقف نو بھی سلام کہو تے ہر نا واقف نو بھی سلام آکھو۔ السلام علیکم چلن والا جناب سواری تے سوار ہون والا نیچے والے انو سلام آکھے او جڑا اچھا واقف بندے نو تے سونیا محبوبہ سلام آکھنا وے تے جڑا بندہ نا واقف ہی نہیں ہوندے نو اونوں کادے واسطے سلام آکھنا ہوندا تے ساڈا تعارف ہی کوئی نہیں۔ ایدا ڈبل فائدہ ہوئے گا اوے واقف نو سلام کہے گا محبت بڑھ جائے گی، نا واقف نو سلام آکھے گا تے محبت پیدا ہو جائے گی۔ اے میرے پیغمبر دا دین ہے۔ آؤ اگے نبی دا تیسرا فرمان میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم روایت صحیح مسلم دی میرے محبوب پیغمبر دے صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نو بیان فرماندے نے میرے محبوب پیغمبر نے فرمایا او لوگو اونی دیر تک تواڈے وچوں کوئی بندہ جنت دے اندر نہیں جا سکدا جنی دیر تک بندہ ایمان نہ لے آوے تے جنی دیر تک بندہ ایمان والا ہو ہی نہیں سکتا جب تک نبی پاک نے فرمایا تسی ایک دوسرے نال محبت نہ کرن لگ جاؤ۔ نبی پاک نے فرمایا انی دیر تک بندہ جنت نہیں جا سکتا جنی دیر تک بندہ ایمان نہ لے آوے تے ایمان انی دیر ہوندا نہیں جنی دیر تک آپس وچ پیار جنی دیر تک بندہ ایک دوسرے نال پیار نہ کرے انی دیر تک ایمان آندا ہی نہیں۔ ساڈا پیار ہے نا بڑا ایک دوسرے نال اسی تے کوئی دوسرے نو گھور کے وینے آ نمازاں نال پڑھنے آ پیراں نال پیر ملا کے پڑھنے آ 5-5 سال ہو گئے نے ایک دوسرے تو بریاں نہیں اسلام تے یاد رکھیے میرے پیغمبر نے صلح دا پیغام دیتا ہے صلح دا یاد رکھیے جڑا بندہ لڑدا ہے نا لڑیا ہوئے تے صلح نہ کرے او ایمان تو ویلا جے اے گل پکی ہے نبی پاک دا فرمان ہے جڑا بندہ ایک دوسرے نو بلاندا نہیں ہوندا ایمان ہے گا کوئی نہیں۔ اے مور دے ٹھپا سمیع اللہ ساجد دا نہیں اے مور میرے پیغمبر دی لگی ہے آپ فرماندے نے انی دیر تک ایمان والا نہیں ہو سکدا جب تک بندہ ایک دوسرے نال محبت نہ کرن لگ جائے۔ اور میرے محبوب پیغمبر نے فرمایا اے میرے صحابہ کیا میں تانوں ایسا عمل نہ دساں جس عمل دے کرم دے نال ایک دوسرے نال محبت پیدا ہو جاندی ہے؟ کیوں نہیں یا رسول اللہ؟ آپ فرماندے نے افشوا السلام السلام علیکم نو عام کر دیو سلام ایک دوسرے نو کہیا بھی کرو سلام ایک دوسرے نو لیا بھی کرو سلام دے اندر سلام علیکم اندر پہل بھی کریا کرو کیونکہ جدو بندہ ناراض بھی ہوئے تے لڑے بندے نو السلام علیکم کہے تے محبت پیدا ہو جاندی ہے۔ آو کہ نبی پاک دا میں اگلا فرمان سناوا آپ فرماندے نے من احب للہ وَأَبْغَضَ لِلَّهِ وَمَنَعَ لِلَّهِ میرے پیغمبر فرماندے نے من احب للہ جڑا بندہ اللہ دی رضا واسطے ایک دوسرے نال پیار کردا ہے کوئی لالچ نہیں پیسیاں دا لالچ نہیں خواہشات دا لالچ نہیں وَأَبْغَضَ لِلَّهِ وَمَنَعَ لِلَّهِ جڑا بندہ کسے دے نال محبت کردا ہے تے اللہ دی رضا واسطے نفرت کردا ہے تے اللہ دی رضا واسطے بغض رکھدا ہے تے اللہ دی رضا واسطے بول دے تے اللہ دے دین واسطے چھوڑ دے تے اللہ دے دین واسطے کسے چیز تو منع ہو جاندا تے اللہ دے دین واسطے۔ میرے نبی فرماندے نے فقط تستکمل الایمان اس بندے دا ایمان مکمل ہے۔ میرے تواڈے معاشرے دے اندر سب تو بڑی کمزوری ہے وے
کہ ساڈے درمیان السلام علیکم دا رواج نہیں، ساڈے درمیان لڑائیاں جھگڑے فساد، اسی ایک دوسرے نو بلاندے ہی نہیں، اسی ایک دوسرے نو سلام لین تے تیار ہی نہیں، تے نمازی اسی ماشاءاللہ 7 ٹائم دے ہاں، نمازاں 5 بھی نہیں پڑھدے، نمازاں نال تہجد بھی ہے، نال ٹکا جڈا محراب بھی متھے تے موجود ہے، لیکن ساڈی اپنی کر دعا کرو اللہ پاک ساڈے وچوں خامی دور کر دے۔ میرے اور تساں دے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم تے ایک اللہ والا پتہ کی کہندا ہے، سین دا سنیا سن لو، او سین لفظ ہے نا عرب، سین دا سنیا سن لو، او سنیو سین دا سنیا کان لا کے سن لو، کہنا سلام بہتا تسی آ جا کے، او کہن سلام جنہ ہے ایمان بچاونا، کہن سلام جنہ ایمان بچاونا، نیکیاں کمال ہے جنہ نال جاونا۔ میرے محبوب پیغمبر فرماندے نے حضرت عبداللہ بن حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ عبداللہ بن سلام فرماندے نے اپنا جناب اسلام قبول کرن دا واقعہ خود بیان فرماندے نے، نبی علیہ السلام میں آیا مدینہ منورہ دے اندر تے میں ویکھیا کہ لوگ جناب ایک بندے دے پیچھے پیچھے چلے ٹرے جا رہے نے۔ عبداللہ بن سلام کہندے نے میں دیکھیا تے لوگاں دیاں زباناں اے کہہ رہیاں سن اے شخص محمد صلی اللہ علیہ وسلم تے اے اللہ دے آخری نبی بن کے آئے نے۔ تے عبداللہ بن سلام کہندے نے کہ میں محمد دیاں صفتاں تے محمد دیاں تعریفاں صلی اللہ علیہ وسلم پورے عرب دے اندر سن چکے آساں، اور لوگاں دیاں زباناں اے ہوئی کہہ رہیاں سن کہ محمد جیسا پیارا بندہ کوئی نہیں صلی اللہ علیہ وسلم، محمد عربی جیسا من مونا بندہ کوئی نہیں، او صورت دا بھی سونا ہے تے سیرت دا بھی سونا ہے صلی اللہ علیہ وسلم۔ عبداللہ بن سلام فرماتے نے میں مدینہ منورہ دے اندر جدوں رہائش پذیر ہویا تے ایک جگہ تے آمنہ تے در یتیم میرے پیغمبر تشریف فرمانے، لوگ دوروں دوروں آ کے میرے پیغمبر دا مکھڑا ویکھن واسطے حاضر ہو رہے نے، کوئی شرق وچ چلے آ تے کوئی غرب وچ چلے آ، کوئی شمال وچ ٹرے آ تے کوئی جنوب وچ ٹرے آ۔ تے عبداللہ بن سلام فرماتے نے 4 چفیرے میرے پیغمبر دے چفیرے لوگ قطاراں بن کے جناب کھڑے نے، تے کوئی بیٹھا ہویا تے نظر او دی بھی نبی پاک تے وے، جے کوئی کھڑا وے تے او دی بھی نظر نبی پاک تے وے۔ عبداللہ بن سلام کہندے نے میرے ذہن اندر خیال آیا اوے عبداللہ بن سلام او جدے بندے دیاں تھماں انیاں پیاں نے انہوں جا کے ویکھنا چاہیدا ہے، او دی گل بات سننی چاہیدی ہے۔ عبداللہ بن سلام کہندے نے میں ٹریا تے نبی پاک دی مجلس اندر جدوں میں نبی پاک آمنہ دے در یتیم دی مجلس اندر گیا وا، میں کی ویکھنا پیا وا، مینوں جگہ ہی نہیں مل رہی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی مجلس دے اندر، نہ کھڑیا ہون نو تے نہ بیٹھن نو۔ عبداللہ بن سلام کہندے نے میں جا کے تے بڑی مشکل دے نال نبی پاک دی مجلس اندر دوری کھڑا ہو گیا وا، میریاں نظراں آمنہ دے در یتیم دے چہرے تے نے، میں بار بار آمنہ دے لال دا چہرہ ویکھدا پیا وا، ویکھدیاں میرے ذہن دے دماغ نے کام کیتا اوے عبداللہ بن سلام آخر تیرا وقت بھی اتنا گزریا ہے، اے جڑی شخصیت سامنے نظر آندی پئی ہے اے تے حسن و جمال دا کو پیک کری نظر آ رہا وے۔ اوے عبداللہ بن سلام تو تے اپنی پوری زندگی دے اندر ایڈا سونا تے من مونا ویکھیا ہی کوئی نہیں۔ عبداللہ بن سلام کہندے نے میں اگے چلا گیا وا تے میرے پیغمبر اودوں پہلا خطبہ جناب پہلا خطاب میرے پیغمبر نے مدینہ منورہ دے اندر آ کے لوگاں تک ایک پیغام پہنچایا، فرمایا افشوا السلام واطعموا الطعام۔ میرے پیغمبر خطبہ دے رہے فرمایا او لوگو السلام علیکم نو عام کر دیو اور لوگاں دیاں دعوتاں کریا کرو تے کسے ماڑے بندے نو کھانا بھی کھلا دیا کرو۔
وصلو باللیل والناس نیام. میرے پیغمبر فرماندے نے رات دی نماز دا اہتمام کریا کرو. او میرے صحابہ نماز پڑھیا کرو, کھانا کھلایا کرو, السلام علیکم نو عام کر دیو. عبداللہ بن سلام کہندے نے میں یہودی نسل بہت بڑا عالم ہاں, یہودیاں دا بڑا وڈا عالم تے لیڈر واں. میرا دل نہیں کیتا کہ میں پیغمبر دیاں گلاں نو موڑا. میرا کلمہ پڑھن دا موڑ شوڑ کوئی نہیں, بس ایویں نبی دی مجلس اندر جا کے بہ گیا واں. چلو میں یہودی عالم تے ویکھاں تے صحیح بندہ کنا کو اپنی زبان دی گل اندر سچا ہے. عبداللہ بن سلام فرماندے نے جدوں نبی پاک نے پیغام دتا ہے, چہرہ بھی ویکھیا تے پیغام دتا پیغمبر نے. جدوں میرے نبی بول دے سن تے موتی رول دے سن, افش السلام وعطعم الطعام. عبداللہ بن سلام فرماندے نے اوے عبداللہ بن سلام رب کعبہ دی قسم انج دا پیغام دین والا نبی تو علاوہ کوئی ہو ہی نہیں سکدا. تے نبی پاک دا چہرہ ویکھیا, میں کہیا عبداللہ بن سلام ایڈا پیارا مکھڑے والا بندہ جھوٹا ہو ہی نہیں سکدا. ایڈا پیارا مکھڑے والا بندہ جھوٹ بولے تے گل منن دے اندر نہیں آندی. عبداللہ بن سلام کہندے نے میں نبی دا چہرہ ویکھ کے تے پہلا درس سن کے مسلمان ہو گیا تے کلمہ پڑھ لیا. میرے نبی دا مدینے اندر پہلا درس کیڑا سی؟ افش السلام, سلام نو عام کرو. تے عبداللہ بن سلام دیاں گلاں دا ترجمہ میں حدیثاں سنانا انشاءاللہ دے بڑیاں پئیاں اللہ دے فضل نال. تے میرا من کہندا ہے, میرا محبت دا اظہار, میرا دل کہندا ہے کہ پوری روئے زمین تے اللہ نے میرے نبی ورگا بنایا ہی کوئی نہیں, کوئی آیا ہی کوئی نہیں, کسے ماں نے جایا ہی کوئی نہیں. پوری کائنات دا حسن دا ڈیپو جمع ہو جاویں تے میرے نبی دے کو گلابی رخسار دا مقابلہ بھی نہیں کر سکدے. سبحان اللہ. تے میرا پھر دل محبت دا اظہار ہے. صرف ایک نعت شریف دے جملے سنو. ہاں پیر میرے دیاں تماں جگ وچ پیاں نے, ہاں پیر میرے دیاں تماں جگ وچ پیاں نے, حق دیاں کرناں لیندے چڑھدے گئیاں نے. جڑے میرے نبی دے نیڑے آئے نے, جڑے میرے نبی دے, دعا کرو اللہ نبی پاک دے نیڑے آن دی توفیق دے. کئی دوروں دور ہی نس جاندے نے. اسی عیسائیاں نال تے محبت کرنے ہاں, یہودیاں عیسائیاں نال ساڈے سارے مسلماناں دے تعلق نے. تے کوئی مسلمان بتائے جنہیں مسلمان ہو کے تے عیسائیاں نو ادروبے دین دی دعوت دین دے طور تے ملیا ہووے. جناب دین دی پیغام سکھاں نال تے ساڈا ساریاں دا تعلق ہے, لیکن کوئی مسلمان ثابت کرے جنہیں سکھاں نو پیغام دین دتا ہووے. سونےو راسم بڑھاؤ لیکن اللہ دے دین دی اشاعت واسطے. آپ پیر میرے دیاں تماں جگ وچ پیاں نے, حق دیاں کرناں لنگدے چڑھدے گئیاں نے. جڑے میرے نبی دے نیڑے آئے نے, او جڑے میرے نبی دے نیڑے آئے نے, او سینے لا کے سوہنے کول بٹھائے نے, او سینے لا کے سوہنے کول بٹھائے نے. ہم مکھڑا ویکھ کے کلمہ پڑھ لیا کئیاں نے, پیر میرے دیاں تماں جگ وچ پیاں نے. اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافہ ولا تتبعوا خطوات الشیطان انہ لکم عدو مبین. اسلام دے اندر پورے پورے داخل ہو جاؤ مسلمانوں. آؤ اگے نبی پاک دا میں چوتھا فرمان سناواں. روایت ہوندی ہے مسلم دے اندر, حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے, میرے پیغمبر فرماتے نے او لوگوں ایک مسلمان دے دوسرے مسلمان دے اتے 6 حق نے. حدیث تسی اگے بھی سنیے, مسلمان تے 6 حق نے. نبی پاک نے فرمایا پہلا حق کیڑا ہے؟
آپ فرماندے نے جدوں کوئی مسلمان بھرا ایک دوسرے نو ملے تے السلام علیکم کیا کرے، السلام علیکم، جس طرح کہ میں حدیث بیان کی تھی، جو واپس ہو جناب وہ کی کہے وعلیکم السلام، ملن دے اندر بھی برکت۔ تے دوسرا کہ نبی پاک فرماندے نے جدوں کو مسلمان بھرا دعوت واسطے بلاوے تے دی دعوت نو قبول کیتا جاوے، نری او دی نہیں قبول کرنی، آپ بھی کرنی ہے، اگلیاں دی کھائی جائے تو بندہ آپ کھواوے ہی نہ۔ اللہ تعالیٰ سانو کھوان دی بھی توفیق دے۔ ہم مولویاں دے بارے میں مشہور ہے مولوی آپ نہیں کھواندے، ہائے ہائے دعا کو یہ گل غلط ہے، علماء کرام بھی کھانا کھواندے نے، علماء بھی کھانا کھواندے نے۔ اللہ سانو کھان دی بھی تے کھلان دی بھی توفیق عطا فرمائے۔ نبی پاک فرماندے نے محبت ود دیئے ایک دوسرے نو کھانا کھلایا جائے، ایک دوسرے نو دعوت تے بلا لیا تے کسے دی دعوت تے ٹر گئے۔ تے تیسرا حق میرے پیغمبر فرماندے نے جدوں کو تانوں مسلمان نصیحت کرے تے دی نصیحت نو قبول کرو۔ یہ نہیں کہنا تو ایڈا ماما کھلوندا نہیں، تو نصیحت کرنا، مینوں کدی پیو نے نصیحت نہیں کی تھی، تو کتھوں جم پیا؟ اے ہوندا ہے غرور، اے وے تکبر، اے وے بیڑا گرک ہون دیاں نشانیاں۔ نبی پاک نے فرمایا جدوں کوئی نصیحت تو وصیت کرے، جدوں کوئی مشورہ دے تے دا مشورہ بھی قبول کرو۔ نبی پاک نے فرمایا نصیحت قبول کیجئے، اے دا مطلب اے وے بندہ اپنے پتراں تو ہٹ کے تھیاں تو ہٹ کے عام مسلماناں نو وصیت و نصیحت کر سکدا ہے۔ صرف اپنے گھر دے وچ نہیں کہ اپنے گھر نو بس دھیان ہے تے اپنا گھر چلائی جاؤ، باقی کو مردا ہے تے مرے، کسی دا بیڑا گرک ہوندا ہے بیڑا گرک ہوے۔ نہیں پاک نے فرمایا کسی مسلمان دا تسی نقصان ہوندا ویکھ رہے ہے تے انہوں پتہ نہیں، انہوں سمجھاؤ کہ اللہ دے بندے تینوں یہ پتہ نہیں بھی آ تیرا کام خراب ہون ڈیا ہی تے اس تو بعد آ جا۔ اے نہیں کہنا چنگا بیڑا گرک ہون ڈیا بس ٹھیک ہے، انجی طرح ستیا ناس ہونا چاہیے۔ آ ساڈی کرتوت مسلمانہ دی، جدو ایک بھرا پریشان ہے، ایک بھرا ازمائش دے اندر ہے، تسی دیکھ رہے ہو کہ جڑا ان کام شروع کیتا ہے اندے اندر یہ بہت بڑا نقصان ہے، انہوں روکو۔ میرے پیغمبر فرماندے نے پھر اگلا کی کرے؟ آپ نے فرمایا روایت صحیح البخاری اندر باب من احق المسلم دے اندر حدیث آندی ہے، آپ فرماندے نے مسلمان دا حق ایک مسلمان وصیت کرے تے اگلا اودی قبول کرے، اگلا اودی قبول بھی کرے، اے نہ ہوئے کہ لا کے جوت سر تے کتاب ہے۔ اے حدیثان پیغمبر دیاں دعا کیجئے اللہ پاک سانو نصیحتاں لین دی تے دین دی توفیق دے، مشورہ بھی چنگا دینا چاہیے صلی اللہ علیہ وسلم۔ اور چوتھے نمبر تے میرے پیغمبر فرماندے نے کسی مسلمان نو چھینک آوے، ہن تے نچ ہوندی نا چھینک، نچ نو ہی کہندے نے، ایڈی لمبی گال کڈدے نے نال، چھینک آوے تے کی کہنا الحمدللہ، اللہ جی تیرا شکر ہے، اللہ تو میں نو سکون دی زندگی دیتی ہے۔ اور چھینک آنا بھی اللہ دی نعمت ہے، اللہ دی نعمت۔ اور سائنسدان کہندے نے، سائنسدان کہ جس بندے نو چھینک نہیں آندی او دا نزلہ جم جاندا ہے، جس بندے نو چھینک نہیں آندی او دا پورا جسم انسانی جڑا ڈسٹرب ہو جاندا ہے، جس بندے نو چھینک نہیں آندی او دی نظر کم ہو جاندی ہے، جس بندے نو چھینک آندی ہے تے چھینک آن تے او دے پورے جسم تے اعضاء ایکٹیو ہو جاندے نے۔ تے جڑا بندہ اس عذاباں دے ایکٹیو ہون دے اندر کی کہندا ہے الحمدللہ، اللہ تیریاں حمداں نے، اللہ تیریاں حمداں نے، تو سارے جہاناں دا رب کنا بڑا اللہ پاک دا فضل ہے۔ جڑا بندہ چھینک آن تے اللہ تعالی دا شکریہ ادا کردا ہے تے میرے نبی فرماندے نے اگلا بیٹھا بندہ اونوں یارحمک اللہ کہے، بھئی اللہ تیرے تے رحم کرے، یہ کہے وَيَحْدِكُمُ اللَّهُ وَيُصْلِحْ بَالَكُمْ۔ میرے پیغمبر فرماندے نے چھینک آوے مسلمان الحمدللہ کہے تو دا جواب دینا ہے۔ کی خیال ہے؟ دعا کرا دعا کرو اللہ پاک چھوٹیاں چھوٹیاں نیکیاں لین دی توفیق دے۔ اور ڈرائیور حضرات جڑے کلینڈر ڈرائیور ہوندے نے دعا کرو اللہ انہاں دیاں زباناں بھی سیدھیاں کر دے۔ دو منڈیاں گانا کر دے جے، دو منڈیاں سی کر دے نہیں سفر پورے ملک چ اللہ سبی اللہ ساجد دین واسطے لے کے جا رہا، میرا ڈرائیوراں کلینڈراں نال واہ رہندا ہے۔ دعا کرو، اے میں نہیں کوئی ریاکاری نہیں کردا، اللہ پاک قبول فرمائے۔ اے حاجی عبد القیوم صاحب دیاں دعاواں نے، اللہ پاک انہاں نوں صحت والی زندگی دے۔ انہاں ایتھے لیاندا مینوں تے اللہ نے دین دی تبلیغ دا آغاز ایتھوں کرایا تے پھر اللہ نے پورے ملک وچ پہنچایا۔
اللہ ریاکاری تو حسد و بغض تو تکبر تو محفوظ فرمائے تے اللہ تعالیٰ جنہ مولویاں کو گڈی نہیں اللہ اپنیاں دے دے ڈرائیوراں دیاں گالاں تو بعد آ جی اسی سن دوں کیوں جی عبدالرحمان صاحب مولانا دعائے وے کہ اللہ تمام نو آندے نے جار کے کھان دی توفیق دے جار کے کھانا بھی جناب بھائیو سونے بڑا اوکھا کام ہے جار کے کھانا تے اللہ جاندا اس ممبراں مصلیاں تے آن والے بگڑے پے نے میں نہیں ڈردا کسے کو تے نہ میں کسے کو لے کے کھانا تے نہ اللہ دے فضل و کرم نال دین بیان کرن دے اندر کوئی ریاکاری کیتی ہے تے نہ کدی گونگا شیطان بن کے ایتھے آئے ہیں اللہ دے فضل و احسان نال ایک ریاکا اللہ دی قسم دل دی تے دکھ دی گل کرنا ساڈے علماء اکرام ساڈے وچوں موجود نے ممبراں تے آ کے او کام کردے نے ممبراں تے مصلیاں تے کھلون والے انہاں نوں نہیں سنیا پھبدا جڑا بندہ سب تو زیادہ دیندار ہونا چاہیدا ہے علماء دا طبقہ ہونا چاہیدا ہے او نبی پاک دے ممبر تے مصلی تے آن والے لوگ ایسے ہونے چاہیے نے اور ولیاں دی لین ممبر تو شروع ہونی چاہیے ولیاں دی لین ممبر تو مصلی تو شروع ہونی چاہیے تے ایتھے داڑھی منا تہجد پڑھن رہا ہے داڑھی منا جھوٹ تو باز آ رہا ہے داڑھی منا جناب او کام کر رہا ہے جڑا اللہ رسول نے کہا تے آپاں داڑھی رکھ کے او سارے کام کیتی جانے ہیں جنہاں تو اللہ نے منع کیتا ہے رسول اللہ ساڈی باغ جڑی ہے او کھلی کیتی ہے رب نے لیکن یاد رکھیے مولوی جی رب دا واسطہ ہی دین کھل کے بیان کر رب دا واسطہ ہی بندیاں دے چہرے پڑھ کے دین نہ دسیا کر محمد دی حدیث پڑھ کے دسیا کر عام میرے پیغمبر فرماندے نے کائنات دے لوگوں نصیحت چھینک آئے تے دی چھینک دا جواب دیتا جائے تے میں اپنے ڈرائیور بھائیاں نو کہاں گا رب دا واسطہ جے گالیاں تو باز آ جاؤ ماواں بہناں دیاں گالیاں تو باز آ جاؤ ایمانداری دی گل ہے ڈرائیور کلینڈر باز اللہ دے نیک بندے بھی موجود نے سارے جدے نہیں لیکن سونےو ساڈے معاشرے اندر بھی یہ کام چل پہ آئے جدوں کو گل کرنی ہے ماں بہن دی گال کٹ کے اسی دوسری گات کرنے آ ماں بہن دی گال کٹنے آ پھر اگلے نو مخاطب کرنے آ ماں اور بہن دی گال نکال کے اسی اگلے بندے نو مخاطب کر کے انہوں اپنے قریب کرنے آ نا دعا کیجئے اللہ پاک گالی گلوچ تو مسلمان تمام امت مسلمانوں بچے رہن دی توفیق دے اور اگے نبی پاک نے فرمایا آپ فرماندے نے پنجواں حق کیے اوے جدوں مسلمان بیمار ہو جائے تے او دا پتہ لین واسطے بھی جانا ہے پنجواں حق کے پنجواں مسلمان بیمار ہوئے او دا پتہ لینا ہے مسلمان پاویں مالدار ہے پاویں غریب ہے سارے پتہ لین واسطے انشاءاللہ میں بھی وعدہ کرنا کوئی راہگیر بیمار ہے کوئی انجانے نا واقف کوئی واقف بیمار ہے انشاءاللہ اسی ضرور دا پتہ لواں گے عیادت کران گے کیونکہ میرے محمد رسول اللہ دا فرمان ہے آپ نے فرمایا جڑا بندہ جو کام کردا ہے اللہ پاک اس بندے واسطے خود دیاں آسانیاں پیدا کر دیندے نے اوے کسے بیمار دا پتہ لویں گا کل جدو تیرے تے بیماری آئے گی کوئی تیرا پتہ لین واسطے آ جائے گا ایویں نکل جایا کرو جرنل ہاسپٹل بھرے پیا نے بیماراں نال جرنل ہاسپٹل بھریا پیا بیماراں نال سیول بھریا پیا اے بیماراں نال جناب بھریا پیا بیماراں نال میں تے گل اگے بھی کیتی ہے میرے سونے بھراؤ جڑا ہے نا شادی بیاہ تے پیسے دینا اچھی بات ہے کسے دی امداد کرنی چاہیے کسے دے بھرا دا کسے دی بہناں دا کسے دی بیٹی دی شادی ہوئے او دے نال جناب تعاون کرنا چاہیے جنہوں عرف عام دے اندر اسی سلامیاں کہنے ہاں لیکن گالے وے میرے سونے ہو ایتھے بھی سلامیاں دو لیکن کوئی بیمار ہوئے تے بیمار پرسی کرن جاؤ تے اس بیمار دی بیمار عیادت کر دیاں بھی کو 1500 دے آیا کرو کو 2000 کو 3000 جان دے جدو بندہ جدو بیماری دے بستر تے پیا ہوندا ہے او دی ملازمت جڑی او دی کاروبار اور او دا محنت مزدوری دا معاملہ ڈسٹرب ہویا ہوندا ہے میرے محبوب پیغمبر نے اصل دے اندر فرمان دا آپ صلی اللہ علیہ وسلم دا حکم دین دا فقط ایک ہی میرے پیغمبر دا خاصا سی جدو بیمار بندے کول جاؤ گے نا او دا حال احوال پوچھو او دے کھان پین دا نظام پوچھو اور پھر ایک اللہ اے نہیں کہ پتہ لے کہ میرے پیغمبر دی گل دے اندر بھی بہت بڑی گہرائی ہے جدو بیمار دا پتہ لین جاواں گے او دے گھر بار دا محلے وخوب ویکھاں گے اے تے
بیمار منجی تے پیا ہے دے پتر ایدیاں بیٹیاں بیٹے کنج گزارا پہ کر دے نے اے تے چار پائی تے وے دے اہل خانہ کتھوں کھا رہے نے اصل اندر صحابہ اکرام جدوں بھی بیماراں دا پتہ لین جایا کر دے سن صحابہ اکرام انہاں نال تعاون کریا کر دے سن تعاون کریا کر دے سن سانوں بھی اللہ تعاون دی توفیق دے وے اللہ پاک بیمار بندیاں دی عیادت نال انہاں دی کو او بھگت دی بھی توفیق عطا فرمائے میرے محبوب پیغمبر دی سنت کوئی عام رواجی گل نہیں اور چھٹے نمبر تے میرے محبوب پیغمبر فرماندے نے جدوں کو بندہ فوت ہو جاوے او دا جنازہ بھی پڑھنا ہے جنازے دے نال بھی ٹرنا ہے انہوں قبر تک بھی لے کے جانا ہے قبر اندر انہوں دفن بھی کرنا ہے دفن کرن تو بعد دعائیہ کلمات بھی پڑھنے نے جدو کو مسلمان فوت ہوئے یاد رکھو جنازہ پڑھیا کرو جنازے اندر جایا کرو جنازے اندر شامل ہویا کرو میرے پیغمبر دی سنت ہے کل جدو اسی مرانگے ساڑھے بھی نا واقف مومن اللہ پہ چھڑے گا جنازے آتے ہم میرے محترم بھائی حکیم عبدالغفور صاحب انہاں دے حاجی عبدالقیوم صاحب جان دے نے انہاں دے والد محترم ایتھے آئے جمعہ پڑھے حاجی صاحب نال انہاں دی حاجی صاحب دی فیکٹری چ بھی گئے تو ہاں بھائی میرے عبدالغفور صاحب دے حکیم صاحب میرے سامنے بیٹھے نے انہاں دے والد صاحب قضاء الہی نال وفات پا گئے نے دعا کرو اللہ تعالی چاچا جی دی قبر جنت دا باغ بنائے اللہ جنت دا باغیچہ بنائے اللہ روزہ تم میں ریاض الجنہ بنائے دعا واسطے انہاں بھی کیا سی بہرحال اے قدرتی گل آئیے اللہ کو دعائے اللہ انہاں بزرگاں دی قبر نو جنت دے باغاں وچوں باغ بنائے میرے سونے ہو جنازیاں نو دیکھ کے تے جنازے اندر شامل ہونا چاہیے اسی تے کیا صرف بھرا کو سکا یا کوئی یار کو بیلی کو رشتہ دار مرے ساڈا جنازیاں دا پڑھن دا ایتھوں تک ہی حد ساڈی مک جاندی ہے اے حد اگے ٹورو اے حد اپنے رشتہ داراں تو اگے بھی ٹورو جنازے پڑھن دی حد صرف اپنے رشتہ داراں تک نہ رکھو اپنے دوستاں یاراں محلے داراں تک نہ رکھو رستے اندر جا رہے ہو گڈی تے جا رہے ہو اپنی کار تے جا رہے ہو جنازہ آ گیا ہے تے انشاءاللہ پڑھنا ہے نا واقف دا بھی جنازہ پڑھنا ہے تے جنازہ پڑھنا کینجے تے کئیاں بھراواں نوں جنازے دیاں دعاواں ہی کوئی نہیں اوندیاں جنازہ پڑھنا تے تاں ہے نا بھی جنازہ اوندا ہوئے اللہ جان دا لاکھ پتی ہو گئے ہاں کروڑ پتی ہو گئے ہاں ایم اے انگلش ہو گئے ہاں میں فلاں ہو گیا لیکن کرتوت ہے کہ جنازے دیاں دعاواں بھی نہیں ہوندیاں میں معاذ اللہ تانوں نہیں کہندا بھی تانوں نہیں ہوندیاں سب نوں ہوندیاں ہونگیاں میرا حسن ظن ہے مگر اے کہ اکثر ساڈے مسلمان اکثر ساڈے وکیل اکثر ساڈے جناب حکمران تے ساڈے وزراء جنہاں نوں جنازہ ہی نہیں ہوندا جنازہ تے کیتے رہ گیا قل هو اللہ بھی نہیں ہوندی رحمان ملک ہے بڑی پرانی گل پتہ ہوگا تانوں کی پڑھدا سی قل هو اللہ احد لم یلد لے حال وزیراں دا اے باغ دوڑ ساڈے پاکستان دی انہاں دے ہتھ آئی جاہلاں دے میں اسلام دے اللہ دے فضل نال اسی پاکستان دے محب ہاں اپنے پاکستان دیاں ایجنسیاں دی عزت و وقار ساڈیاں ایجنسیاں ساڈا وقار نے ساڈی عزت ہے ساڈا پیار ہے لیکن گل اے کہ دعا کرو اینا جاہلاں تو جان چھڑ جائے جنہاں کل ہو اللہ بھی نہیں ہوندی اللہ پاک کام از کام دعا کرو وزیرانو مشیرانو جڑا وزیر اعظم اللہ کام از کام قرآن پڑھن دی انہاں نو توفیق آ جائے کام از کام قرآن تے پڑھ جاننا یار عام جی بات ہے عام مسلمان قرآن پڑھے تے جڑا ملک دا سربراہ یا وزراء وچوں وفاق وچوں کو وزیر بنے انہوں قرآن نہیں ہوندا تے ڈوب کے مر جانا چاہیے ہے ساڈا ملک کھیت ترقی کرے جدوں انج دے بندے ہتھ آئے نے جنہاں نوں دین دا ہی نہیں پتہ تے نماز جنازہ پڑھنی ہے کاکڑ صاحب ٹھیک ہے جی نماز جنازہ آندی نا سب نو اللہ اکبر نبی پاک نے فرمایا نماز جنازہ فاتحہ پڑھنی ہے الحمدللہ رب العالمین سبحان اللہ الرحمن الرحیم مالک یوم الدین فاتحہ پڑھ کے نبی آپ نے فرمایا نماز جنازہ دی دوسری تکبیر تو بعد میری ذات تے درود پڑھنا ہے اللہم صلی علی محمد وعلا اللہم بارک علی محمد وعلا انکا حمید مجید تک پھر تیسری تکبیر تو بعد آتر میت واسطے دعاواں کر دیاں نے اللہم اغفر لحینا و
ومیتنا وشاہدنا وغائبنا وصغیرنا وکبیرنا وذکرنا وانثانا اللہم اغفر لہ وارحمہ وعافہ واعف عنہ واکرم نزلہ ووسع مدخلہ واغسلہ بالماء والثلج والبرد اللہم نقنی من الخطایا اللہ انہوں معاف کر دے دیاں خطاواں تو دے اللہم اغفر عورتیں تے کہنا اللہم اغفر لحینا ومیتنا برابر دعا پڑھ دیئے اللہم اغفر لہا ورحمہا وعفی واعف عنہا اللہ اس بہن نو معاف کر دے اس ماں نو معاف کر دے کوئی پتہ نہیں کون ہے بس میں رستے جو گزر رہا سا میں نو پتہ لگا بندہ مومن سی بندہ بندی تیری مومنہ سی اللہ میں ایویں ٹریا جاندا نماز دے جنازہ دے اندر آ گیا ماں اللہ کوئی پتہ نہیں ہے مرن والا کون ہے پر اتنا پتہ ہے مومن سی مسلمان سی اللہم اغفر لحینا ومیتنا او سنیا مرنا تے ہر بندے نے کل تیرے تے بھی موت آ سکدی ہے کل تیرے تے بھی کفن پینا میں اوے کل تیری بھی میت اٹھنیاں اج جنہ سپیکراں وچوں کسیاں تے جنازیاں دا اعلان سننا میں ایک وقت آئے گا تیرے محلے دے سپیکر کھڑکن گے حضرات فوت ہو گیا جے آج فلاں ٹائم تے دا نماز جنازہ پڑھایا جائے گا ہائے ہائے آج جناب کسے نو کندیاں تے سوار کر کے قبراں اندر چھڑ کے امنا میں ایک وقت آئے گا تو کندیاں تے سوار ہوئے گا تے لوگ تینو چھڑ کے قبراں اندر آن گے ماں نہیں کہے گی میں قبر اندر جانا ہے باپ نہیں کہے گا پیار پڑا ہے ماں نہیں کہے گی مینوں بھی پتر نال دفن کرو باپ نہیں کہے گا مینوں بھی پتر نال دفن کرو بھرا نہیں کہن گے مینوں بھی بنا بھرا نال دفن کرو اوے پیار بڑا ہے پیار بھرا دا قبر تک ماں دا پیار قبر تک باپ دا پیار قبر تک اوے سجنا بیلیاں دا پیار قبر تک بے بندے دی زندگی وانگ ڈوراں پیچا موت دا لگے آتے ٹوٹ جانی روندیاں رہنا ہے سجنا مترام نے پر شکل نمانی لک جانی لکھ پاویں اناج دے ٹیر ہون پر چوگ حصے دی پنچیاں چگ جانی تے جدو موت دی پینی شام ویرا آس واپس مڑن دی مک جانی میرے محبوب پیغمبر نے فرمایا جنازہ پڑھیا کرو جنازے اندر شامل ہویا کرو میرے محبوب پیغمبر علیہ السلام دے سامنے ایک بی بی دا تذکرہ ہویا سونیا بی بی یہ 5 نمازاں پکی پڑھ دیئے لیکن زبان دی بڑی گندی ہے نمازاں دی پابند ہے لیکن وہ اخلاق بڑا ہی عجیب ہے ہاں فرما دے رہے یا فی النار وہ بی بی جہنمی ہے وہ جنت نہیں جا سکتی یہ مشہور حدیث ہے تو نبی علیہ السلام نے کچھ عرصہ تو بعد پھر صحابہ نے دسیا سونے کہ بی بی ہے وہ عورت نماز دے اندر دے وعدہ کاٹا کو کمی کوتاہی رہ جاندی ہے لیکن وہ دی زبان بڑی چنگی ہے جدوں ملدی ہے اپنیاں سہیلیاں اندر سلام علیکم نو عام کر دیے وہ سلام دا جواب بھی نہیں دیندی تے فرمایا یا فی النار بھاویں 5 پڑھ دیے فرمایا 5 بھی او دے کام نہیں آن گیاں او دی زبان ہی بڑی عجیب و غریب ہے تے اے نماز اے نہیں مطلب ہن بھی نماز کمی کوتاہی کر لینی چاہیے دا مطلب اے نہیں گل نو سمجھان دا مقصد ہے میرے پیغمبر نے فرمایا ہے یا فی الجنہ یا فی الجنہ اے بی بی السلام علیکم نو رشتیاں نو عام کرن والی پاویں کمی کوتاہی وی ہے لیکن اے جنتی بی بی ہے اللہ پاک بھینا ماواں نو السلام علیکم دا وی فرد نبھان دی توفیق دے آمین ثم آمین آؤ اگے چلو نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ سلام وچ پہل کردا ہے نا او دے بارے نبی پاک دا فرمان سنو سنن ابی داؤد دی حدیث ہے حضرت ابی امامہ رضی اللہ تعالی فرماتے نے نبی علیہ السلام فرمان جڑا بندہ سلام اندر پہل کردا ہے اللہ دے ہاں بڑا بہترین بندہ لکھیا جاندا ہے اے میں ایویں ہوائی گلاں نہیں کر رہا تقریباً میں کوئی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ہون تک تانوں کوئی 8 تو 9 فرمان حدیثاں بار ترجمہ سنا چکے ہیں دعائے وے کہ اللہ تعالیٰ یاد رکھن دی بھی توفیق دے مولانا تعالیٰ یزدانی پترے تم ہی تبلیغ دے وچ دسنیاں نے گلاں دھیان میرے ول کر
نبی علیہ السلام فرماندے نے اگے حدیث روایت صحیح البخاری اندر تے میرے پیغمبر لکھے صلوات و سلام حضرت ابو ہریرہ فرماندے نے آپ چھوٹیاں نو سلام کریا کردے سن تے ساڈی تے توہین ہوندی ہے نا کوئی نکے بندے نو سلام کری انہاں چھوٹے اج بچے بھی موجود نے امیر غریب نو سلام کرے سوار ہون والا ساریاں نو نیچے والے نو سلام کرے نبی پاک بچیاں نال پیار کردے سن تے جے بچے مسیتے آ جان تے ساڈے بابے ہی انہاں نو کھلون دیندے بابیاں نو میں پیڑا نہیں کہندا معاذ اللہ بابے بڑے بڑے اللہ دے ولی نے لیکن بزرگاں نو بھی چاہیے بچیاں دا خیال کرن بچیاں نو بھجانا ہے بچیاں نو اج بھجاؤ گے تے کل پرسوں جوان ہو کے مسجد وچ نہیں آਉਣਾ انہاں پھر کسی اور پاسے جانا ہے بچیاں دا محبت پاؤ پیار پاؤ الفت پاؤ مسجد دے نال آؤ اگے نبی پاک علیہ السلام دیاں 3 حدیثاں میں کٹیاں سناواں ایک مسلم دی ہے دوسری سنن جناب ترمذی دی ہے جیڑی تیسری حدیث ہے سنن نسائی دی ہے اور پہلی حدیث سنو حضرت انس رضی اللہ تعالی فرماندے نے میں کدے نبی پاک نال جا رہا سا نال نا آمنہ دے نال صلی اللہ علیہ وسلم دے نال ٹریا جا رہا سا تے آپ نے فرمایا انس بچیاں نو سلام کریا کر بچیاں نو چھوٹے بچیاں نو سلام کریا کر اللہ راضی ہو جائے گا اور دوسری حدیث بھی انس رضی اللہ تعالی دی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم تو روایت فرماندے نے ایک دن انس کہندے نے مینوں اللہ دے نبی نے فرمایا او میرے بیٹے انس اپنے گھر والیاں نو بھی سلام کریا کر اپنے گھر داخلوں میں اپنی ماں نو اپنے بھائیاں بہناں نو سلام کریا کر کیونکہ جدوں گھر والیاں نو سلام کریا جاندا ہے تے اللہ تعالی برکتاں دا نزول کر دیندے نے اللہ رزق اندر برکت پاندا ہے نبی پاک نے فرمایا جڑا بندہ گھر والیاں نو جا کے سلام کردا ہے اللہ پاک اس بندے دے رزق وچ برکت پا دیندا ہے اس سنن ترمذی دی حدیث ہے آؤ اگے حضرت صہیب رضی اللہ تعالی عنہ دی حدیث دے حوالے نال میں عرض کراں تے گزارش جناب ختم کردا چلا جا میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صہیب صحابی کہندے نے نبی پاک نال ٹریا جا رہا رستے اندر ہاں میں اللہ دے پیغمبر دے کولوں گزریا میرے پیغمبر نماز پڑھ رہے نے میں نماز دی حالت اندر جناب نو کہا السلام علیکم ورحمت اللہ میرے پیغمبر نے نماز دے دوران ہی ہاتھ دا اشارہ کر دیتا ہے پتہ لگا سلام دے دوران بندہ جواب دے سکتا ہے لیکن زبان نال نہیں دینا نہیں پانے ہاتھ دا اشارہ کیتا حضرت صہیب رضی اللہ تعالی سلام آکھیا آپ نماز پڑھ رہے نے تے آپ نے ہاتھ دے اشارے نال سلام دا جواب دے دیتا ہے پتہ لگ گیا نماز دے دورانیاں دے اندر بھی بندہ اشارے نال جواب دے سکتا ہے اگلی حدیث سنو اگلی حدیث تے سلام لینا کنجے اے ہاتھ پنجے نال پنجا ملانا ہے پنجے نال پنجا سمجھ دیو آؤ میں نہیں سمجھ آئی جامعہ ترمذی دی حدیث پڑھا حضرت انس بن مالک رضی اللہ تعالی فرماندے نے ایک دن ایک بندے نے عرض کیتا اللہ دے نبی جی اسی مسلمان بھرا مسلمان نو ملیے تے سلام کنج کہیے کیا انہوں جھک کے ملیے میرے پیغمبر فرماندے نے نا جھک کے نہیں ملنا اللہ دے نبی جی کیا ہاتھ پکڑ کے ادھر مصافحہ کریے آپ فرماندے نے ہاں ہاتھ پکڑ کے مصافحہ کرنا اپنے مسلمان ویروان میرے پیغمبر دی اگلی حدیث ترغیب و تحریب دی حدیث ہے حضرت سلمان فارسی اس حدیث دے راوی نے ان سلمان ابن فارسی جی ان النبی جی صلی اللہ علیہ وسلم قال ان المسلم اذا لقي اخاه فاخذ بيده میں پیغمبر دی عربی حدیث دا ترجمہ بھی پڑھ لوں گا تے عربی عبارت بھی پڑھی ہے حضرت سلمان فارسی فرماندے نے نبی پاک نے فرمایا بے شک جدوں کو مسلمان بھرا ان نبی ان المسلم اذا لاقیا جدو مسلمان بھرا جدو لاقیا ملدا ہے خاو اپنے بھرا نو فاخذ بیدہ پھر اودا ہاتھ پکڑ کے پکڑ کے مصافحہ کردا ہے میرے پیغمبر فرماندے نے تے اللہ پاک انہاں اُتے اتنا راضی ہوندے نے جڑا مصافحہ کر کے سلام لیندا ہے اللہ پاک انہاں دونوں بندیاں دے گناہ انج معاف کر دیندے نے تے جھاڑ دیندے نے جویں سخت آندھی دے اندر آمدی چلدی ہوئے تے درختاں دے خشک پتے جھڑ جاندے نے ایویں اللہ پاک دوواں دے سلام لین نال گناہ جھاڑ چھڑدا ہے دوواں دے گناہ چڑھ گیا تے کیتا کی ہے کو ساری رات عبادت کیتی ہے کو جناب کو چلا کٹیا نہ کیتا وے کہ دوواں نے سلام لے آئے
سبحان اللہ میرے نبی فرماندے نے دوواں دے گناہ جھڑ گئے جویں خشک پتے درختاں تو جھڑ جاندے نے اگے تو جو فرمائیے تے میں اپنے نبی دی تعریف نہ کراں جناب دے مسافے کنا کیتے صحابہ نے جناب دے ہتھاں وچ ہاتھ کنا دتے صحابہ کرام نے آؤ حضرت انس رضی اللہ تعالی دی گل سناواں پیاریاں گلاں پیاریاں انس فرماندے نے او لوگو آ میری ہتھیلی ویکھو اے میری ہتھیلی ویکھو میں اس ہتھیلی اتے اپنے نبی دی ہتھیلی رکھ کے سلام لیندا رہا ہاں سبحان اللہ اے میرا ہاتھ چیک کرو تے انس فرماندے نے لوگوں مینوں اللہ دی قسم میں اللہ دے نبی نال مصافحہ کردا رہا ہاں تے اللہ دے پیغمبر دے ہاتھ ریشم تے حریر نالوں بھی زیادہ نرم سن میرے نبی دے ریشم نالوں بھی زیادہ ہاتھ نرم سن اور جناب عبداللہ بن بصر رضی اللہ تعالی لوگاں نوں سپیشلی مخاطب ہو کے سپیشلی شادی مخاطب ہو کے نبی پاک دا صحابی کیا کردا سی آپ دی ہتھیل آپ صلی اللہ علیہ وسلم دی وفات تو بعد اوے لوگو آ میرا دایاں ہاتھ ویکھو آ میری ہتھیلی دیکھو اے ہتھیلی میں کیوں تانوں دکھاندا پیا واں کہ اس ہاتھ نال میں اپنے نبی نال سلام لیندا رہا واں سبحان اللہ اینا ہاتھ نال جے نبی پاک نے دوواں ہاتھاں نال سلام لیا ہوندا تے پھر دونوں ہاتھ دا ذکر بھی یادی ہی ایک ہاتھ پنجا نبی علیہ السلام نے ہاتھ نال ہاتھ ملایا دونوں ہاتھ نو آپ نے ملا کے پسند نہیں کیتا جھک جان نو پسند نہیں کیتا اگر ایک گل غلط ہوئے تے سمیع اللہ ساجد قیامت دیاں کنداں تک مجرم اپنا آپ ٹھیک کیج گے کوئی پیر آوے تے انہوں جھک کے سلام نہیں کرنا ایک ہاتھ نال جے تسی ایک ہاتھ نال سلام کرو گے تے کہے گا بھابی ہو لو جی بے ادب تے گستاخ ہے اور چاہے تو بھابی کہے بے ادب کہے گستاخ کہے آؤ وہابی سنی دا جھگڑا نہیں پیغمبر دی حدیث ہے میرے پیغمبر نے پوری زندگی اندر ایک ہاتھ نال سلام لیا پنجے نال پنجا ملایا صحابہ نے ملایا تے اج اسی وی اونجی سنت تے عمل کرنا جویں میرے محمد نے کیتی ہے سبحان اللہ میرے پیغمبر علیہ السلام عبداللہ بن بصر کہندے نے آ میری ہتھیلی ویکھو اے نہ کہا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال میں سلام لیا دوویں میرے ہاتھ ویکھو عبداللہ بن بصر رضی اللہ مسند احمد دی روایت اور قول صحابی دا میرا ہاتھ چیک کرو میرا ہاتھ بھی اتنا نرم ہو گیا ہے محمد دے نال سلام لے لے کے سبحان اللہ صلی اللہ علیہ وسلم او یارو اگے سنو فتح الباری دی حدیث میں تقریباً پتہ نہیں تعداد اندر کنیاں کو حدیثاں تانوں سنا چکیا حضرت انس رضی اللہ تعالی فرماندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نال کسے بندے نال آپ صلی اللہ علیہ وسلم ملاقات کر دے نا تے میرے پیغمبر او دا ہاتھ ہونی دیر تک نہ چھوڑ دے جب تک او نہ چھوڑ دیندا ایوی گل ہے اسی تے پریشان ہو جاندے ہاں میرے پیغمبر اونی دیر تک او دی ہتھیلی وچوں اپنا ہاتھ نہ کھینچ دے جب تک وہ بندہ خود نہ ہاتھ کھینچ لیندا تے میرے پیغمبر اونی دیر تک چہرہ نہیں سن موڑ دے جنی دیر تک سلام لین والا نہیں سی مڑ جاندا اے میرے پیغمبر دے فرمانے عالی شان نے آؤ اگے نبی پاک دی تقریباً 15ویں تو 17ویں تو قریب حدیث تواڈے سامنے پڑھن لگا روایت ہوندی ہے مسند احمد دے اندر حضرت ابو درداء رضی اللہ تعالی عنہ فرماندے نے ایک دن برا بن عازب نبی دا صحابی برا بن عازب رضی اللہ تعالی عنہ تے غالباً ہاں ابو داؤد ایک تابعی دی ملاقات ہوئی نبی پاک دے صحابی نال تے حضرت برا بن عازب ملاقات ہوئی تے برا بن عازب حضرت ابو داؤد تابعی نو کہندے نے السلام علیکم تے برا بن عازب ابو داؤد فرماندے نے انی نبی پاک دے صحابی سلام دی گل کر کے السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ مینوں کہہ کے تے مسکران لگ پے نے سبحان اللہ تابعی کہندا صحابی میرے نال سلام لے کے تے میرے نال مسکران لگ پے نے برا بن عازب رضی اللہ تعالی تے برا بن عازب فرماندے نے ابو داؤد تے میں تیرے نال سلام لئیے تے میں مسکرایا تے جاننا میں کیوں مسکرایا اصل دے اندر ایک دن نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میں برا بن عازب دے نال سلام لیا سی تے میرے نبی بھی انج کر کے مسکرا پے سن سبحان اللہ تے برا بن عازب فرماندے نے تے مینوں اللہ دے نبی نے پوچھیا برا بن عازب میں تیرے نال سلام لئیے تیرے نال مسکرا کے لئیے کوئی پتہ ہی جی اللہ دے نبی دی کو بھلائی ہوئے گی تے تاں ہی تسی مسکرا کے سلام لئیے جویں تو مینوں کہیا ابو داؤد نے جویں تو مینوں کہیا میرے نال تسی سلام لئیے
میں تینوں پوچھیا کیوں سلام میں مسکرا کے لئیے تینوں پتہ ہے توں کیا کو بھلائی ہوئے گی برا بن آدم تسی سلام لئی انجی میرے نبی پاک نے سلام لئی تے میرے میں یہ ہوئی جواب دیتا اللہ دے نبی جی کو بھلائی ہوئے گی تے تائیں تسی میرے نبی مسکرا کے سلام لئیے میرے پیغمبر نے کہ حدیث پیش کی تھی مسند احمد کی حدیث ہے فرمایا او برا بن آدم گل سن میرے پیغمبر فرماندے نے جدو مسلمان نال دوویں جنے سلام لیندے نے انہاں دے جدا ہون تو پہلا اللہ انہاں دے سارے گناہ معاف کر دیندے نے سبحان اللہ او دے جدا ہون تو پہلا ہی اللہ گناہ معاف کر دیندے نے دوواں دے لو آخری حدیث سناواں جمعے دا وقت ختم ہو گیا فتح الباری اور بعض بھرا کہن گے نبی پاک ساڈے بھرا جناب بیبییاں نال سلام لئی جاندے نے بیبییاں میری کزن ہے میری مامے دی منڈی ہے بیٹی ہے تے جناب اے بندی فلانی ہے جناب میری کزن لگدی ہے میری چاچے دی ہے میری مسیر ہے میری ملیر ہے نا میرے پیغمبر نے منع کیتا ہے آؤ توجہ کرو میرے سونےو عام و خاص نال سلام نہیں لینا بیٹی ہووے سر تے ہاتھ رکھ بیٹی ہووے سر دے اوتے پیار دے پیغمبر دی سنت تے عمل کر اور جناب بہو ہووے سر تے پیار دے میرے پیغمبر دی سنت تے عمل کر اور پھر فحاشی اندر شامل نہ ہو حضرت امیمہ رضی اللہ تعالیٰ نو بنت رقیقہ رضی اللہ تعالیٰ نو امیمہ بنت رقیقہ رضی اللہ تعالیٰ فرماندیاں نے ایک دن اسی ساریاں نا بیبیاں جمع ہو کے تے اللہ دے پیغمبر دی خدمت اندر گئیاں تے بیعت واسطے حاضر ہوئیاں بیعت واسطے تے میرے محبوب پیغمبر نو عورتاں ساریاں کہن لگیاں اللہ دے نبی جی ہاتھ اگے کرو اسی تواڈے نال مصافحہ کرنا چاہندیاں ماں تے میرے پیغمبر نے اوے پیرو بگڑیو پیرو ظالمو جڑے لوکاں دے امام دے ڈاکو لوکاں دیاں عزتاں دے ڈاکو آؤ تواڈے متھے تے لکھا میں پیغمبر دا فرمان فتح الباری دی حدیث ہے میرے پیغمبر نے کی فرمایا فقال انی لا اصافح النساء میں بیبیاں نال سلام لیندا کوئی نہیں تے پیر لے لیندا نہیں پانے فرمایا میں عورتاں نال سلام نہیں لیندا تے پیر پاویں مان کا کیتی جان آندے نے تانوں پردہ لا نہ ذرا پتہ لگے بھی قیامت نوں تینوں پہچاننا وی ہے بیڑا گرک ہویا پیا تے ساڈے مسلماناں دا تہاڈا ساڈا قصور ہے انہاں کول نہ جاؤ تے نہ ایمان خراب ہون دعا اللہ عمل دی توفیق عطا فرمائے میرا بڑا پیارا بھائی ہے وہ بیمار ہے 2 دن تو دعا کرو اللہ تعالیٰ میرے اس بھائی نو شفائے دائمہ عطا فرمائے انہاں کیا نام نہیں لینا دعا اللہ مکمل کامل اس میرے ویر نو صحت دائمہ عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین